الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون میرے محبوب دے صحابہ جانی سار میرے محبوب دے صحابہ وفادار جڑا نبی پاک دے صحابہ نال پکی اور سچی محبت کر دیں کوئی سجاد کھڑا کر کے کہے سبحان اللہ میرے محبوب دے صحابہ جانی سار میرے محبوب دے صحابہ وفادار صدیق وفادار فاروق وفادار غنی وفادار ہے علی وفادار او یاسر مار دیاں ویخ قربانیاں او یاسر مار دیاں ویخ قربانیاں دین اتوں واریاں جینا نے جوانیاں
دین اتوں واریاں جینا نے جوانیاں بلال دی محبت دا ویکھ لے معیار آگے اتے لیٹن لئی جو ہو گیا تیار میرے محبوب دے صحابہ جانی سار میرے محبوب دے صحابہ وفادار حمد و ثنا کبریائی وحدائی یکتائی اور بادشاہی دے لائق ایک اللہ رب العالمین دی بابرکت ذات جو ساری کائنات دا اصلی اور حقیقی بادشاہ ہے درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطحا شمس الضحیٰ بدر الدجا سرچشمہ صبر و رضا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات واسطے محترم ماشاءاللہ آج دی عظیم الشان فقید المثال اصلاح معاشرہ کانفرنس انعقاد پذیر ہے اور میرے جنہ بھائیاں نے اس کانفرنس دے اندر کسی بھی قسم دا حصہ پایا ہے اور کسی بھی بھائی نے کسی قسم دی بھی کوئی چھوٹی جی بھی محنت کی تھی ہے بالخصوص میرے بڑے ہی محترم بھائی خطیب پاکستان خطیب اسلام مفتی حبیب الرحمن محمدی صاحب حافظہ اللہ تعالی اور برادر اکبر حضرت مولانا عبد الرحمن بگوی صاحب حافظہ اللہ تعالی اور باقی جتنے بھی یہاں دے رفقا نے انہوں نے محنت کی تھی کاوش کی تھی کوشش کی تھی میری دعا ہے اللہ پاک انہاں سارے میرے ویراں دی عمر اندر برکت عطا فرمائے اچھی کہہ دو آمین بچے بہتے بول دینے پچھلے وڈے لوگوں کی آواز ہی نہیں آ رہی پتہ نہیں ستے پہ ہو کہ جاگ رہے ہو ماشاءاللہ ہاتھ کھڑا کرو ہاں ماشاءاللہ جڑے جڑے بندے ستے نے ایک دفعہ اچھی آواز نال کہو سبحان اللہ دوویں ہاتھ بلند کر کے اچھی آواز نال اللہ دا نعرہ مارنا ہے پڑھو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ماشاءاللہ جیتے شیر پاکستان مولانا انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے کے آ رہے ہیں انہوں نے خطاب ہونا ہے تسی ہونے ٹھلے پے کھڑے ہو اللہ خیر ہی کرے بہرحال میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے وہ ہے عظمت صحابہ مقام صحابہ انشاءاللہ میں کوشش کروں گا کوئی 10-15 منٹ اندر کیونکہ 20 منٹ ٹائم ہے اور انشاءاللہ 10-15 منٹ اندر اپنی بات نو ختم کروں گا نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے بڑی ہی عظمت نال نوازے ہے بڑے ہی مقام اور شان دے نال نوازے ہے اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو جیڑی بھی چیز عطا کیتی ہے اللہ نے اعلیٰ عطا کیتی ہے اللہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو مکہ شہر دیتا تے بولو او بھی عظمت والا ہے زمزم اللہ نے دیتا او بھی عظمت والا ہے اللہ پاک نے شہر مدینہ دیتا تے او بھی عظمت والا ہے اللہ نے نبی پاک علیہ السلام تے اپنی کتاب قرآن مجید نو نازل فرمایا ہے تے وہ کتاب بھی بولو کی ہے عظمت والی ہے بعین ہی اسی طرح میرے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ نے ایک جماعت عطا کی تھی اللہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو کچھ یار کچھ بیلی کچھ سجن عطا کیتے نے اور اللہ پاک نے انہاں دا نام
قرآن پاک اندر بھی لیا ہے اور اللہ نے اس جماعت نو عظمت والی شان والی مقام والی جماعت بنایا ہے جنہاں نو صحابہ اکرام دی جماعت کیا جانا ہے۔ اور اللہ رب العالمین نے کئی ایک مقامات تے قرآن پاک اندر صحابہ دی عظمت، صحابہ دا شان اور مقام بیان فرمایا ہے، اور میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ نو اللہ پاک نے جو استقامت عطا فرمائیے، اللہ رب العالمین نے قرآن پاک اندر بھی ذکر فرمایا ہے۔ میں جو قرآن پاک دی آیت تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے، اور اس تو علاوہ بھی اللہ نے کئی ایک مقامات تے قرآن پاک اندر عظمت صحابہ، شان صحابہ نو بیان کیتا ہے۔ آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن سماعت فرماؤ اور اپنے سینے دی بنجر زمین نو قرآن و سنت دی روشنی دے نال منور کر دے جاؤ۔ اللہ رب العالمین دا قرآن کی بیان فرما رہے ہیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساری انو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر علیہ السلام دا نام آئے، محبت دے نال، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال، ادب دے نال، احترام دے نال درود پاک نو پڑھنے پڑھیے جناب محمد۔ نہیں پہ بول دے ذرا اچھی آواز نال درود پاک دی چھالا نہیں چاہی دیئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کون؟ میرے محبوب پیغمبر علیہ السلام حضرت شیخ محترم مولانا عامر محمدی صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے منو رستے اندر آکھیا جی شعر ضرور پڑھنے نے، پھر میں شروع اندری محبت تے پیار دے نال پڑھدا جاواں کہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ اچھی پڑھو سبحان اللہ۔ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، نال نبیاں دا خاتم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی دی گل جے تو ہے مسلمان، من مدنی دی گل جے تو ہے مسلمان، اوے میں ہورانو سر تے چڑھا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ اللہ اکبر اللہ، میرے محبوب پیغمبر علیہ السلام دا جدو بھی نام آئے محبت نال درود پاک پڑھنے تے مسنون پڑھنے پڑھئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے ناظرون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ
ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ دا قرآن بیان کر دے، فرمایا اِنَّ الَّذِينَ بے شک وہ لوگ قالوا ربنا اللہ جنہاں نے آکھیاں ساڈا رب اللہ ہے، ساڈا حاجت رواں بھی اللہ، ساڈا مشکل کشا بھی اللہ، بگڑیاں بنان والا بھی اللہ، ساری کائنات دا خالق مالک تے رازق تے داتا گنج بخش غوث اعظم تے دستگیر اللہ جنہاں نے آکھیاں ساڈا رب اللہ ہے، ثم استقاموا پھر او دیتے ڈٹ گئے پکے ہو گئے استقامت اختیار کر لی، فرمایا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ، فرمایا پھر انہاں نو کوئی ڈر نہیں ہوئے گا، پھر انہاں نو کوئی خوف تے کوئی غم نہیں ہوئے گا، تے اللہ پاک نے انہاں نو جنت دیاں بشارتاں دے دتیاں نے، جنت دیاں خوشخبریاں سنا دتیاں نے۔ اللہ اکبر کبیرہ، حضراتو کیڑی جماعت ہے جنہاں نو اللہ پاک نے جنت دیاں خوشخبریاں دتیاں نے، فرمایا اس صحابہ اکرام دی جماعت ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنونا، اللہ فرماندے نے جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرماندے نے میں صحابہ تے راضی ہو گیا تے صحابہ میرے تے راضی ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ، حضرات اللہ پاک نے کئی ایک مقامات قرآن پاک اندر کتے اللہ فرماندے نے صحابہ اکرام دے بارے، فرمایا والسابقون الاولون، کتے اللہ فرماندے نے ہم المؤمنون حقا۔ اللہ اکبر کبیرہ، حضرات دیکھو پھر نبی پاک علیہ السلام اے میں تینی اللہ دے انہیں مقام دے چھڑے میرے محبوب دے صحابانو، اے میں تینی قرآن پاک اندر اللہ پاک نے کئی ایک مقامات دے صحابہ دی عظمت نو بیان فرمایا، صحابہ نے استقامت اختیار کی تیئے، میرے محبوب پیغمبر دے صحابہ تے بڑیاں بڑیاں تکلیف آئیاں لیکن ڈولے نہیں، ایمان نو نہیں ڈولن دیتا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ تے بڑیاں بڑیاں پریشانیاں گئیاں، کاروبار چھڑنا پہ گیا، بیوی بچیاں نو چھڑنا پہ گیا، لیکن نبی پاک علیہ السلام دے صحابہ نے نبی پاک دا ساتھ نہیں چھڑیا، زمینہ جائیداداں چھڑنیاں پہ گئیاں لیکن نبی پاک دا ساتھ نہیں چھڑیا۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک علیہ السلام دے یاراں تے تکلیفاں آئیاں لیکن نبی پاک دا ساتھ نہیں چھڑیا۔ نبی پاک علیہ السلام دا یار سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ نے اسلام قبول کر لیا تے نبی پاک علیہ السلام دے یار بلال تے امیہ نے ظلم کرنا شروع کر دیتا، کدی امیہ بلال نو اس طرح پتھریلیاں علاقے اندر لے جا کر کے تے گرم زمین تے لٹان دے تے کڑی سے دے کتے میرے محبوب پیغمبر دے یار بلال نو اس طرح امیہ کیلتے میکھاں پیا ٹھوک دے جسم اندر کتے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نو اس طرح کولے پخا کر کے کولیاں تے لٹان دے تے میرے بلال رضی اللہ تعالیٰ
عنہ دی جسم دی چربی پگل پگل کے کولے پو جاندے نے، لیکن امیہ نو ترس نہ آیا تے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو کہندے امیہ اے بلال نبی پاک دا کلمہ چھڑ دے میں تینوں چھڑ دیاں گا، نبی پاک دا کلمہ چھڑ دے تو نبی پاک علیہ السلام کل جانا چھڑ دے تے میں تینوں آزاد کر دیاں گا، تینوں کچھ نہیں کواں گا، کوئی تکلیف نہیں دیاں گا۔ لیکن سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اے امیہ اے تے میرے کل ایک جان اگر اللہ منو 1000 جان بھی عطا کر دے وے میں ایک ایک کر کے اپنے آقا دی جتی تو قربان کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ پھر اللہ پاک نے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو کننا مقام تے کنی عظمت دیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ پھر کہنے والا بڑے محبت تے پیار نال کہندے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوتے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر اے چل دائے ہور کون پہ آپ ٹور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پہ آپ جنتاں دے وچ شور پہ آئے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو پھر اللہ پاک نے اتنی عظمتاں دے نال نوازیا، انہیں مقام تے انہیں شام دے نال نوازیا۔ اللہ اکبر کبیرہ۔ تکلیفاں آیا نے لیکن نبی پاک دا ذات نہیں چھڑیا۔ آج اسی جناب تھوڑی جی تکلیف آ جائے، سانو تھوڑا جا کوئی غم آ جائے، تھوڑی جی کوئی پریشانی آ جائے دین دے رستے اندر، اللہ اکبر کبیرہ اسی اپنے رب دے گلے تے شکوے کرنے شروع کر دینے سونے نبی پاک دے صحابہ نے تینیاں تکلیفاں نو برداشت کر لیا لیکن نبی پاک دا ساتھ نہیں چھڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ہونا نبی پاک علیہ السلام دے کو ہور یار دی گل کر دے جائیے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دا یارنا جیدہ نام سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئے، نبی پاک علیہ السلام دے نال نبی پاک دے صحابہ نے وفاداری کی تھی، نبی پاک دے صحابہ نے میرے محبوب پیغمبر دے نال یاری لائیے تے پھر نبا کے بکھائیے۔ ایسے واسطے اللہ نے اتنیاں اچھیاں عظمتاں تے شاناتاں کر چھڑیاں نے۔ نبی پاک علیہ السلام دا یار حنزلہ ہجے نبی شادی ہوئی ہے نا تے پہلی راتے تے نبی پاک علیہ السلام نے اس طرح اعلان کر دیتا اے میرے صحابہ اکرام آج چلو نا تیاری کر لو، آج میدان جنگ اندر جانا ہے، آج کافرہ دے نال جا کے لڑنا ہے، آج جہاد کرنا ہے، قتال کرنا ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنے یارانوں اپنے بیلیاں تے سجنانوں آڈر کر دیتا۔ سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ جدو گلنا کا نبی پاک علیہ السلام دا اعلان نبی پاک دا آڈر اس طرح کان اندر پیا، پھر سیدنا حنزلہ نے اینی سوچیا کہ ہجے میری آجی تے شادی ہوئی ہے، آج شادی دی پہلی راتے میں اٹھ کر کے جہاد واسطے نکل جاواں، پتہ نہیں شہید ہو جاواں کہ واپس آ جاواں۔ نہیں نہیں نہیں، سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ نے کچھ نہیں سوچیا، اپنی تلوار اٹھا لئی، اپنی زرہ پکڑ لئی تے نکل پہ نبی پاک علیہ السلام دے نال جہاد کرنے واسطے، اللہ دے رستے اندر قتال کرنے واسطے نکل پہ نے۔
نے تے سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح میدان جہاد دے اندر لڑ دے پے نے کافراں دیاں گردناں کٹ دے پے نے ادھر نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے فتح تا کر چھڑیے نا تے نبی پاک علیہ السلام دے صحابہ نبی پاک کو لا کر کے کٹھے ہو گئے نبی پاک اس طرح بیخ درے نظرہ دوران دے نے او یار میرا یار حنزلہ کتھے میں نو نظر کیوں نہیں آ رہا نبی پاک علیہ السلام نے آڈر فرمایا اے میرے صحابہ جاؤ نا جا کے سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ٹونڈ کر کے لے کے آؤ میرے محبوب دے صحابہ گئے نے میدان جہاد اندر نظرہ دوڑائیاں نے نا تے نبی پاک علیہ السلام دا یار اس طرح سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح سیدنا حنزلہ دا لاشاں پہ آئے تے صحابہ نبی پاک علیہ السلام کو لے کر کے آئے نے نا تے نبی پاک علیہ السلام نے وکھیا سیدنا حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ سر دے اندر وال جڑے نے نا وال انہاں دے اندر اس طرح لگ رہے ہیں کہ جویں ہونے تازہ تازہ پانی ڈالیا ہوئے پانی دے قطرات ڈگ دے پے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ اکرام اے میرا جڑا یار حنزلہ نا اج شہید ہو گیا ہے اے دی علی نبی شادی ہوئی سی پہلی رات سی تے میں اعلان کیتا تے اٹھ کر کے میدان جہاد اندر آ گیا نبی پاک فرماندے نے اے جنبی حالت تے اندر سی اجے انہاں نے غسل جنابت بھی نہیں کیتا تے اٹھ کر کے آ گئے نا تے میرا آرڈر سن کے ایک سیکنڈ دا بھی دیر نہیں کیتی بلکہ میدان جہاد اندر آ گئے تے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ مینوں اللہ پاک نے دکھائے کہ اللہ پاک دے نورانی ملائکہ آسمانہ تو پانی لے کر کے آ رہے نے تے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ نو غسل دیتا جا رہے ہیں اللہ اکبر کبیرہ حضرات نبی پاک علیہ السلام دے صحابہ دین واسطے قربانیاں دیتیاں نے دین واسطے اپنیاں بیویاں تے بچے قربان کر چھڑے نے دین واسطے نبی پاک دے صحابہ نے اپنا مال تے اپنیاں جانا دے نظرانے پیش کر دیتے نے اللہ اکبر کبیرہ حضرات سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی گل کریے نا مکے دے بازار اندر نبی پاک علیہ السلام دے نال کھڑے ہو کر کے لا الہ الا اللہ دی دعوت پہ دیندے نے اس طرح کافران تے مشرکان نے پتھر مارنے شروع کر دیتے نبی پاک علیہ السلام دے یار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی زخمی ہو گئے نبی پاک بھی زخمی ہو جاندے نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح جدو بیوشی تاری ہوگی گھر دے اندر لے آیا گیا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو ہوش آیا نا ماں کہن دیئے پتر صدیق لو پانی پی لو دودھ پیالہ پیش کیتا گیا دودھ پی لو فرمایا نہیں امی مینوں پہلے دسو میرے نبی دا کی حالے مینوں دسو میرے نبی دا کی حالے اللہ اکبر کبیرہ حضرات نبی پاک نال یاری لائیے پھر توڑ نبائیے پھر جنیاں بھی ٹینشنہ تے مصیبتاں پریشانیاں آئیاں نہیں بکھیا کچھ بھی اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے اس طرح نکلے نے ہجرت کرن واسطے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر گئے فرمایا صدیق جی آؤ نہ چلیے حضرت صدیق اکبر نے اینی پوچھیا سونیا محبوبہ کتھے جانے دسو تے سینا کنی دیر لگے گی واپس کی دعا نے کی کرن جانے نہیں کوئی سوال نہیں کیتا اوے اے وے نبی پاک دے نال یاری تے نبی پاک دے نال محبت نبی پاک نے آکھیا صدیق چلیے صدیق فرماندے نے سونیا چلو اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے سیدنا صدیق اکبر نو نال لیا غار سور تے چڑھ دے پینے تے چڑھدیاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی نظر پہ گئی نبی پاک دے پاؤ مبارک تے
نبی پاک علیہ السلام دے پیوں پاؤں مبارک ویکھے نا اس طرح خون جاری ہو گیا نا، چڑھ دے نبی پاک دے پاؤں مبارک سج گئے تے زخم پین لگ پے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت صدیق اکبر فرمان دینے اے اللہ دے نبی جی آؤ نا میرے کندیاں تے سوار ہو جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ سونے آؤ صدیق اکبر کہ جنہیں نبوت دا بار اٹھائے۔ اللہ اکبر اللہ۔ اج جدہ تھے دل کر دے اس دنیا در معاشرے اندر حضرات کئی ایسے لوگ ویکھن نو ملن گے، کئی ایسے گروہ ویکھن نو ملن گے۔ اس طرح جناب نا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو گالی کٹ دے نظر ہم دینے، کئی ایسے بندے نبی پاک علیہ السلام دے یاراں تے تبرہ کر دے نظر ہم دینے، نبی پاک علیہ السلام دے یاراں تے تانو تشنیح کر دے نظر ہم دینے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات جدہ دل کر دائے اٹھتے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر گستاخی کر لگ پہم دے، جدہ دل کر دے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر گستاخی کر لگ پہم دے، جدہ دل کر دے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر گستاخی کر لگ پہم دے، جدہ دل کر دے اٹھ دے سیدنا امیر معاویہ دے بارے بکواس کر لگ پہم دے، جدہ دل کر دے اٹھ دے سیدنا مہدی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے زبان کھول دے تے غلط الفاظ استعمال کر دے۔ حضرات سن لو جدوں تک اہل حدیث زندہ نے رب کعبہ دی قسم ہے، جدوں تک ساڑھے جسم اندر جانے ساڑھے بچے زندہ نے ساڑھے جسم اندر خون دا آخری قطرائے جیرے صحابہ دے بارے بکواس کر دینے، صحابہ دے بارے غلط زبان درازی کر دینے، جیرے صحابہ دے بارے تانو تشنیح کر دینے۔ سن لو آج تو بعد دیرہ بھی کوئی اٹھے گا نبی پاک دے صحابہ دے خلاف کوئی ایک لفظ بھی لکھے گا، اسی اس حق نو کٹ دیاں گے۔ جیرا قدم میرے محبوب پیغمبر دے صحابہ دے خلاف چلے گا، اسی اس قدم نو کٹ دیاں گے۔ جیرا بھی کوئی حق جیری زبان میرے محبوب پیغمبر دے صحابہ دے خلاف کوئی ایک لفظ بھی بولے گی، اسی اس زبان نو گدے اندروں کھچ دیاں گے۔ اوہ حکومت پاکستان کو لو مطالبہ ہے کہ جیرے صحابہ دے خلاف بکواس کر دینے، اوہ صحابہ دے ہستیاں نے کہ جنہاں نے ساڑھے تک دین پہنچایا ہے، جیرا صحابہ دے خلاف بکواس کر دے حکومت پاکستان کرو ساڑھا مطالبہ ہے انہیں کل اندر پٹا ڈالے آ جائے، انہوں ڈکے آ جائے، جے ساڑھے نوجوان میدان عمل اندر آئے پھر تو انہوں سنبھالنا مشکل ہو جائے گا۔ ایک باری ذرا کھڑے ہو جاؤ جنہوں صحابہ نر پیار کھڑے ہو جاؤ، جنہوں صحابہ نر محبت ہے، کھڑے ہو کے ہاتھ بلند کر کے وعدہ کر کے جاؤ کہ صحابہ واسطے سیدنا ابوبکر صدیق دی صداقت واسطے، سیدنا عمر فاروق دی عدالت واسطے، سیدنا عثمان دے حیا واسطے، سیدنا امیر معاویہ دی حکومت واسطے، سیدنا میاں شاہ دے دوپٹے واسطے سانو میدان عمل اندر آوے تیار ہو، اے ہاتھ دوے بلند کر کے سانو میدان عمل اندر آنا پہ تیار ہو، اے اپنے بچے لٹوانے پہ تیار ہو، صحابہ دی عظمت واسطے اسے کش مرن واسطے تیار ہوں۔ کئی مت سمجھے صحابہ دے جانثار مر گئے نے، اسے جدوں تک زندہ ہاں انشاءاللہ صحابہ دی عظمت بیان کر دے رہاں گے، اور صحابہ دے خلاف جرا بولے گا انہوں انشاءاللہ اسی دی پھٹی ٹھوک دے رہاں گے۔ بولو انشاءاللہ جرا صحابہ دے خلاف
بکواس کرے گا اور سانو پٹا پانا ہوندے انشاءاللہ اسی اپنی مال جان اپنی اولاد نوجوان لے کے میدان عمل اندر آوان گے اور انشاءاللہ صحابہ کل بھی زندہ باد سن